اجرے اسود بوسے پہ لندی کہتی اچانک دنیا نے ویکھیا ایک سونے جے چہرے والا کعبے میں چی آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہن لگی میں لوگوں نے پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے لوگوں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا پتر آیا ہے کہن لگی لوگ دے قدم کیوں چوم دے تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جہا چومیا ہے انہوں تے نبی نے 8 سال چمیا تے ابو برزا اسلمی رضی اللہ کے فرمایا ظالمہ نہ ہمارے نہ ہونٹانوں میں نبی نے چم دیا ویکھیا آئی کیا لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دے نہیں جڑا محمد زبان دے چوسے لے کے جوان ہویا میری ملت نوجوانوں اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دے دربار جو نکل گئے امام زین العابدین جدو یزید دے سامنے پیش کیتے گئے تو انہیں پوچھا کون ہے کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے اے علی دا پتر ہے تے اے حسین دا بیٹا ہے یزید کہنے لگا میں تے سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا پھر اے کون ہے امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتران دا نام علی ہے وڈے دا نام علی اکبر چھوٹے دا نام علی اصغر فرمایا میرا نام علی اوسط ایک بڑا علی ایک چھوٹا علی ایک درمیانہ علی علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمایا میرا نام علی اوسط ہے بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو کے میں بچ کے آ گیا یزید کہنے لگا ایک بچ گیا انہوں بھی قتل کروں ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت امام حسین دی چھوٹی بہن اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آ کے نا تے حضرت امام زین العابدین نو چمٹ گئیاں تے انہاں نو چپا مار کے نا تے یزید نو فرما دیا ظالمہ اجے رجیا نہیں محمد دا پاک اجاڑ دیتا ہے آپ فرمان لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا اے دے وچ محمد دی نسل ٹرنی ہے اس لئے سیدہ زینب انج للکاریاں جو میں علی خطبہ اپنے ممبر دے رہے سیدہ زینب نے فرمایا سن یزیدہ میں مکہ تو ٹر کے کربلا تو کوفہ تو آج ملک شام دے مشق تے وچ آ گئیاں فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی پر ہون جے کسی نے زین العابدین ہاتھ لگایا نا تے مینوں نہیں پتہ قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کرانی قیامت اج ہی دنیا تے برپا ہو جائے گی یزید ڈر گیا میں کتاب پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ پکار کے کہندی ہیں یا رسول اللہ مدد نو پہنچو جدو حضرت ام کلثوم نے واہ محمدہ دا نعرہ یزید دربار چ لگایا یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاون گرامی قدر حضرات اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہندے ہو آپ نے فرمایا کہ میری تیرے کول 3 مطالبے نے میرے مطالبے پورے کر کیونکہ یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت ادھر ہن بغاوت نہ ہو جائے لوگوں نے پتہ چلیا کہ میں نبی دے دوترے شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آپ تے کیتا تے کہ بغاوت نہ ہو جائے ملک دے اندر وہ چاہتا سی کسی طریقے انہاں میں جلدی مدینے بھیج دے کہنے لگا تہاڈا مطالبہ کی ہے امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو دے کول میں بدلہ لینا انہیں سارے اپنے دربار چ ویکھ کے سارے درباریوں نے پوچھا کن نے حسین نو قتل کیتا خولی نے شمر والے اشارہ کر دیتا شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا کس نے حسین بن نویل والے اشارہ کر دیتا کہنے لگا انہیں مارے سارے رل کے تو شمر والے اشارہ کیتا انہیں امام حسین دا سار بدن نال جدا کیتا سی شمر نے جدو شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جس سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے یزید نے آکھیا کنے اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام وچ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق وچ ہویا تے میں کیویں قتل کیتا شمر بول کے کہنے لگا پھر سچی دساں تے تو حسین نو قتل کیتا جن نے فوج بھیجی
جنہیں پیسہ لگایا، جنہیں حکم دیتا، جدی حکومت سی، انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ اکھے ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین کو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نوں کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامع مسجد جمعہ دا خطبہ میں دیواں گا۔ یزید نے آخیا مینوں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس بھیج دے۔ کہنے لگا یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے یزید دے دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے گے تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا دوترا ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تے یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچوں ہاں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا تے اجے تک یہودی میرا ادب کر دے نے۔ کہنے لگا لانتیا یہودی تیریاں نسلاں بعد مینوں نبی دا پتر سمجھ کے ادب کر دے نے، اور تو نبی دا ڈائریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پیا تے کہنے لگا کہ ساڈے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کردے سن نا، اس گدے دے پیر دا کھورے ساڈے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھور نو جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندا اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں، جویں تسی حج کرن مکے جاندے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لئی جانے ہاں۔ کہنے لگا لعنتیا اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھور دا ادب کرنے ہاں، تو محمد دے دوترے دا ادب نہیں کیا۔ کیویں دے امتی ہو تسی نبی دے؟